آوازی بلند تر صلوات دعا ہے مالک خالق بانیان دا پرخلوص صفیہ دا اپنی بارگاہ وچ قبول فرماوے. دعا ہے مالک آزاداراں نو سلامت رکھے. جتنے بیمار ہیں میرے اللہ تین واسطہ امام سجاد کی بیماری دا سب نو صحت عطا فرما. جناب دے مزاج ہوئے تو میں نوکری شروع کراں. ماشاء اللہ لا ولا قوة الا باللہ علی العظیم. اعوذ باللہ من الشیطان الرجیم. صلوات بسم اللہ الرحمن الرحیم. جناب دے ذہنہ تک لمبی چوڑی ڈیوٹی نہیں مختصر جی. روح ازا ہے باپ تو بیٹا نماز دین. مطلع صاحب قبلہ شاہ صاحب دعا کرے پھر شوکت شاہ صاحب. میں لفظ کہ روح ازا ہے باپ تو بیٹا نماز دین. جعفری صاحب توجہ. روح ازا ہے باپ تو بیٹا نماز دین. مسجد علی کی ہے تو مصلی حسین کا. ارے جاگیر کمریا تقسیم ہوئی کچھ اس طرح. کعبہ علی کا عرش مولا حسین کا. تہاڈی زندگی ہوے حیدری. بہت مہربانی. 8 سال دا سانے جناب عباس دا مدینے دے وچ چھوٹے بچیاں چ تبلیغ پہ فرمائیں دین. اللہ زندگی کرے ملتان آزاداری والیاں دی مولا تو سلامت رکھے. 8 سال آسان مطلع صاحب توجہ قبلہ جعفری صاحب دعا کرے. میرے سارے وطن دے بیٹھے ہو سارے جان دے ہو. میں لفظ کے 8 سال آسان جناب عباس دا مدینے دے وچ چھوٹے بچیاں نو تبلیغ پہ فرمائیں دین. جو اچانک مدینے دے اندر ارزق شامی پہلوان آئے ارزق شامی پہلوان آئے جناب عباس دے کولوں جڑے بچے کھڑے ہیں جلدی دے نال دوڑ پئے جلدی دے نال دوڑ پئے. ارزق شامی آرام آرام نال جناب عباس دے قریب آیا. توجہ چاچا میرے لے پاسے ویکھے. ارزق شامی جناب عباس دے قریب آیا. آ کے موڈا ہلایا. آدھا بچہ مینوں سمجھ نہیں آندی جوان مینوں سمجھ نہیں آندی بچہ مینوں سمجھ نہیں آندی. سارے بچے گھر دوڑ گئے. تو نہیں دوڑیا. جناب عباس مسکرا کے فرمایا تینوں پتہ نہیں دوڑا نالے ہورن کھڑوں والا ہور. شاباش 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 حیدری. سارے سارے ہاتھ بلند کر کے حیدری. تینوں پتہ نہیں چلیا خان صاحب دوڑا نالے ہورن کھڑوں والا ہور. شامیا کیا بچہ مینوں یہ دس میں گھروں آیا میں ملنا علی نال ہی تو لفظ فضائے لدا تیول مصائب. میں ملنا علی نال. جناب عباس مسکرا کے فرمایا شامی اے دس تو جو علی نال لڑا نہ ہے گھر وصیت کر آیا ہے تو جو علی نال لڑا نہ ہے. جی بسم اللہ. شالہ اے ہاتھ امام رضا دے روزے تے مس ہوئے. شالہ اے ہاتھ امام حسین دے روزے تے مس ہوئے. شالہ مدینے ونجو شالہ او جا ویکھاؤ جتھے سونا رضا وسدا پیا ہے گھر وصیت کر رہے ہیں. مطلع صاحب گھر جو تو جو ہے علی نہ لڑن گھر وصیت کر رہے ہیں. ایسا کہ گھر وصیت کیڑی گل دی. جناب عباس مسکرا کے فرمایا تو کوئی واپس گھر ونجنا ہے تو کوئی واپس گھر ونجنا ہے. اس نے کہا اچھا بس بھائی مختصر. جناب عباس فرمایا تو علی نال بات تے لڑے پہلے میرے نال لڑ. علی نال بات تے لڑے پہلے میرے نال لڑ. ایسا کہ تو بچہ ہے میں جوان ہاں تو بچہ ہے میں جوان ہاں تو بچہ ہے میں جوان ہاں. پیر کیسا شاہ جی ایسا کہ تو بچہ ہے میں جوان ہاں میں تیرے نال نہیں لڑدا. جناب عباس کہ نہیں پہلے میرے نال جنگ کر. ایسا کہ اچھا. جناب عباس کہ اچھا اس طرح کر نہ جنگ تو کر نہ میں کرے نہ میں بنا زمین تے تو میں اٹھا. تیری تے ضرورت دا میری ضرورت دا ہن پتہ لگ جائے گا. ایسا کہ ٹھیک ہے جناب عباس بیگن. اے جناب
پاس بہ گئے زمین دے ارزک شامی دوے ہاتھ بغلا دے وچ پائیں زور لائے جنابی عباس نہیں ہلے ملتان والے میرے پاس وکھے دوے ہاتھ بغلا دے وچ پائیں جنابی عباس نہیں ہلے سات مرتبہ جرات کیتی ہے جنابی عباس نہیں ہلے ہن جڑے بندے اس جملے تے داد نہ دتی مینوں ارمان رہا سی اچھا جنابی عباس فرمایا ہن تیاری کر لے ہن ہاشمی دی واری آ گئی ہن تیاری کر یا علی ہن تیاری کر لے ہن ہاشمی دی واری آ گئی بے گیر زخمی زمین تے ہن آس پاس نہ ویکھو بابا زکری ماں حسین دے سارے ذاکر ہیں بہت عظیم ارزخمی زمین تے بہ گیا جناب عباس نے ہن جڑے جڑے غازی دے مرید بیٹھے ہو نا جڑے جڑے اسے سال جناب عباس دے روزے تے وچ اپنے ہاتھ مس کرنا چاہندے میرے لے پاسے ویکھیا ہے ارض شامی بہ گیا زمین تے جناب عباس دوے ہاتھ بغلاں دے وچ پایا دوے ہاتھ بغلاں دے وچ پایا ارض شامی نو سماج سٹیا اے زمین تے ڈٹھا ول سماج سٹیا ول زمین تے ڈٹھا ول سماج سٹیا ول زمین تے ڈٹھا اس ایویں ہاتھ بن کے دے یہ شکست فاش آج مجھ کو پہلی بار ہے معلوم ہوتا ہے مجھے تو حیدر قرار عزت بھی بڑی تھی تو مصیبت بھی بڑی تھی صرف دو لفظ دعا ہے مولا میرے بانی ملک محمد اسد سے میرے چاچا جی مولا انہاں نو صحت و سلامتی دے دے چپتا اسے مولا سلامت رکھے میرے تو پہلے قبلہ مہوٹا صاحب معصوم صغیر دی شہادت پہ پڑھ دیئے میرا دل چاہندا ہے میں اس تے دو لفظ پڑھا جڑی روح دی یو یا گئی لاہور شہر دے وچ مسلم دی جوڑی ہا ہایا میرا مولا عباس دوئیں بھرا روندے ودے بزرگ ذاکر لکھتے ہوں دے مسلم دیاں دیاں فجر ویلے آئیاں کول حسین سخی دے تینو واسطہ اکبر اصغر دا سانو ویر ملا عجید مجلس دے وچ امیر بن کے نہ بیٹھا کر ولی بن کے بیٹھا ہے کانجا ونجے تیری آخرت واسطے کافی ہے دوئیں برار ہوں دے یہ تو جو منظر تے زبالہ تے امام حسین تشریف رکھ دیں مسلم دیاں دوئیں دیاں مامے دے قریب آئیاں ماما تین عید ملن آئیاں ہیں ماما تین عید مبارک آکھن آئیاں ہیں میری ماں فرمائے میری دھیاں منگو کیا منگ دیا ہوں بابا کیسا شاہ جی دعا کرے میری دھیاں منگو کیا منگ دیا ہوں میری ماں دو یمنی دور دیتے دوئیں بہنا یمنی دوروں زمین تے رکھ کے رو کے کھڑیاں دیا ماما اے دور سانو منظور نہیں سانو وصلی دور منگواڑ سانو ہجر بھائیاں دے تنگ کیتا ساڈے دل دی آس بجھا دے او ساڈی امڑی ساری رات نہیں سمدی او کو نکھڑے پتر ملا دے جے ویر ساڈے نہیں آ سکدے سانو ویراں کول پہنچ سانو ویراں کول پہنچ میری ماں فرمائے میری دھیاں میں تانوں بھرا ملے نا وعدہ کرو حوصلہ کرے سو ہاں ماما حوصلہ کرے سو ادھے ماما منت کرے نہیں ہے ایک لازہ رکنا اسا امڑی نو سڑے نہیں ہے جلدی دے نال دوڑ کوئی شہزادی اماں جلدی آئی ساڈا ماما سانو بھرا پیا ملیندا ہے جلدی دے نال دوڑی ہے حسین ویر میں تیری منت کرے نہیں ہاں چاچا اسد میرے لے پاسے ویکھیں حسین ویر میں تیری منت کرے نہیں ہاں مینوں نکھڑے پتر ملا حسین فرمایا میں بھرا میں تین پتر ملے نا وعدہ کر حوصلہ کرے سے ہن جتنے آزادار بیٹھے نا جھولی پھیلاؤں میں دو لفظ پڑھنے وعدہ کر حوصلہ کرے سے ہاں میں حوصلہ کرے سا بی بی آ دیے حسین میرے اکبر جے ٹر دین رہے میں کوئی شے نہیں من حسین میری آواز میرے پتر سنے پتراں دی آواز میں سنا اچھا کیڑی گل کرنی ہے پتراں نال
میری سینہ دی حسین مینو پتر نظر نہیں پیا دے میری ماں فرمایا میری انگلیاں دے درمیان ویکھ کیڑی حالت دریا دی مانے دوئے شہزادے دیاں گردنا جھکی ہوئی حارث کمینے دے ہاتھ وچ تلوار دوئے شہزادے کہلے روندے سجے دوڑ پاؤندے نے کہلے کھبے دوڑ پاؤندے نے اما اما کریں دے ودے نے کہلے سجے دوڑ دے نے کہلے کھبے دوڑ دے نے میری سین جو منظر ڈٹھی ہے نا اے منظر جو ڈٹھے نا جو اچانک حقل ماری اس پتراں دے پاسے ٹیک کے گل کیتی اس بی بی رو کے کھڑیا دیے آ عید گئی نے دکھی دے بچڑے ہو تساں گھر آ عید مناؤ ہن بھینا تواڈیاں ہائے وہ سمدیاں نہیں آ بھینا نو گل لاؤ جو آواز شہزادے سنیے روندا کھڑا ہے رو رو کے کھڑا دا نیت مان کریں دی ہائے وہ ہاں اماں ساڈے سامنے پے کے گھر دا تڑے ویر ابا سیدھی تیز کنو اے شام تے کوفہ ڈردا رو کے کھڑیا دن اساں جان دے ہائے او نہ آ سکدی مجبور کرے دئی برکا ہن بھیج چ ساڈے ہائے وہ ماں میں کو سارے صدقہ علی اسے گردا اس کمینے کیڑا کام کیتا ہے آدھے شہزادے جلدی کرو چولے لہاؤ جلدی کرو امامے لہاؤ وڈا شہزادہ چھوٹے دے پاس ڈے کے آدھا ہے میں نے یادا میں نے یادا جے اے آدھائی تا ہے بولا چا چولا را دیکھ نہیں سجنا دا اسا مانو سامعین محترم